پائے پائے ہوئے قدمہ وچ ایسی زنجیر داتے سجنا خبر کر تک جا بیمار اپنوئے خبر کر تک جا بیمار اپنا تینو قسم بس ابرے بہار دیئے سائیاں زور بے زور تمام ہویا پائی قدمہ مچ ایسی زنجیر ڈک کے جس لئے ایک آل ہوئی تا سائیں صاحب سرکار اگلے مقام تے کیڑی گل فرمانے سرکار فرمانے تا آنے لکھدا اے نظم سائل ڈبویا سفیڑیاں نو نازد سائنڈ بویا سفیریاں نو او کتھے یار دیتی نا خدا ڈکے ولی سنائی کوئی اندھی فراق کہندا
اے تا رسم قدیم و بیار دیئے محبت دی ایسی مجبور دنیا رہن دی اوشنا قائم مشیار دیئے اگر سرکار پیر فضل حسین گجراتی سرکار نے ایک بڑی پیاری نکال ایک مقام نے جناب دسیا سجنو بیٹھا رو اسی نو نے کو مول رینا روز پیدا خدا دا نور رینا ایک وار رہ گیا سی دور چل کے میں ہر روز چلتا بسنے دور رینا ایک وار وہ تور ایک واری جلیا ایک وار رہ گیا سی تور جل کے میں ہر روز چلتا بسنے دور رینا تو کیا ہویا او گما گما نال نال اے مل کے تباہ میری جے غمگین رہنا تے مسرور رہنا کیا ہویا او جنا غما دے او نزدیک جانا ہوئے میں اتنا ہی غما اے او میں اتنا ہی غما تھی دور رہنا میں اتنا ہی غما تھی دور رہنا کیا ہونا او جڑے روز او جڑے روز آئے میرے دماغ اتے آکے عشق دا نشا سوار ہویا آکے عشق دا نشا سوار ہویا تو کیا ہویا اور ایسا کی تے جام دل اور کوئی نہیں بنا پیتیا مستو مخمور رہنا ریسا کی تجام دلوڑ کوئی نہیں پینا پیتے ہیں مست مخمور رہنا تو کیا ہونا کہ دن بچے خیال کرنا رہنا کہ جس ٹائم او محبوب میرے سامنے ایسی میں دن نحال کھولی کہ اس نے سامنے رکھ دے سا لیکن جس ٹائم او میرے سامنے آ جانا تو کیا ہونا جنابہ کیسے رہ گیا او دن بچ آنکھ دارے دایا اس باری وہ دن بچ آنکھ دارے دایا اس باری وہ رکھ دے وہاں کا کھول کے حال ملتا وہ رکھ دے پر آ سامنے جدو جان میرے کرتا صرف حضور حضور رہنا اس تو بغیر کوئی گلہ شکوا کوئی گل میں محبوب نے سامنے نہ کر سکنا وہ پھر کیا ہونا او کدی رو دیا کدی رو دیا رو دیا رو دیا رو دیا کدی رو دیا رو دیا ہس پہ رو کدی رو دیا رو دیا رو دیا رو دیا ہس پہ رو کیا ہونا تُو جدوں او تُو جدوں جدوں تصور دے وچ آوے نا مختار رہنا نا مجبور رہنا رہنا نہ مجبور رہنا کیا ہونا او میرے دل بولے تائیں فضل چنگی کیا ہویا بت کھانے اسان دی چوٹ لگی وہ تھکتا نہیں ہوئے مسجد دے وچ بیٹھا وہ تھکتا نہیں ہوئے مسجد دے
دائم صاحب سرکار فرمایا سی کہ اسرت پچھن دے دل وچ روکنی سی اے میرے محبوب اسرت پچھن دے دل وچ روکنی سی قتل کرنا اے کیڑی تلوار دے نال دائم نال اے تیری پری دائم یا پھر رکھنا اے کل سنسار دے نال ہن راجے خلیل آسم صاحب سرکار نے خیال پیش کرنا ہے سرکار فرمانے کیڑی گل سرکار فرمانے تانے اے سجنا قسمات سنیاں او وعدے اے بیچین اکھیاں تکن دما تیریاں سرکار پیر فضل گجرات اس مقام تے آکھیا سجنو بدل کدی وقت نال برسدا اے اکثر بدل لے جڑے بارش اس نے برسن نہ کوئی موسم آ بہت کٹ چاڑ سونا کہ بے موسم بارش ہوئی ہے لیکن کیا سجنو اے او پتر کدی ہوئے وقت نال برسدا اے اے ہنجو میریاں نت برساں لکھیاں او کسے نال ہوئے جدو دیا لگیاں نے رین لگیاں نال دامان نکھیاں رین لگیاں نال دامان نکھیاں او دیشان نو ایک تیلے دیاں نے او پی زبان گو دسن جو گیاں نے واقعی جڑیاں اے بے زبان نہیں بول نہیں سکدیاں میرے محبوب نشان کی تکڑیاں لیکن کوئی دلسی نہیں سکڑیاں لیکن کیا او میرے یار دی اوئے شان دا پتا لگدا خود کردیاں جے شان اے بیان اٹھیاں
شان نا پتا محبوب نا تا لگنا تھا کدا اکھیاں بیان کر سکدیاں کیوں کہ انہو جلوا تکیا او چلک تکی کیا ہویا او کرگ بجلی ہندی سنی تا کاسی اندر اے سیمی ہوئی کہ بلبل نے آکھیا اے کیڑی گل آکھی او شکرا سے نے جبار دے وچ اپنا وسن دا نہیں ڈٹھا آسیاں نکھیاں سردا نہیں ڈٹھا آسیاں نکھیاں کاش اکھیاں اکھیاں اے او کاش اکھیاں دے وچ پاون واسطے او کھا کے پا اپنی مینوں توڑ دے دا کاش اپنے پیراں دی جڑی خاک سی